پھل کھائیے تے باغوں کھائیے پھل کھائیے تے پھل کھائیے تے اے باغوں کھائیے کبھی قاتل زہر نہ کھائیے دم میرا لال پاک بہاول شیر کلندر اجرے دے شہن شادی اس صورت سونی پیر میرے دی دم میرا لال پاک بہاول شیر کلندر دی اس صورت سونی تمہارے پہ چمکارے لوٹ مچھے دل پی جمکے تے جو آسمانی تارے تے سرکار کری فرماتے نے دم میرا لال پاک بہاول شیر کلندر جی آل نبی بہتی خوشی غمی برابر بہتی خوشی غمی برابر اس وچ شک نہ جانی سف جاندل رخ محمد جنان ہوتا پانی تے سرکار کری فرماتے نے آل نبی تے اولاد علی تے چونے گاچے ویلیاں ٹہندیاں تے وقت آکھڑے سوکھڑے لنگ جانے کلو یاد سجنا دیا ردیا تے جدو ملکڑ موت تے جدو ملکڑ موت سر سے پائے پھیرا تے مدیاں اتھانو لگیاں ردیاں نے تے محمد بودیا اور مکتیوں تو یاد آمدے جدو سر نصیب دلے اڑ پیندیاں نے آل نبی تے اولاد علی سیرت شکل اونا دی نام لیا لکھ پاولی رہا دے تے میں سرکار کھڑے فرماتے نے بڑے بڑے ایسا ایک بندے ڈٹھے
تے ولیا ہو ٹریا رہنا یار نہیں ایڈا کون دردی جڑا جا موڑے تیرے جان دایا جوار لائی تے تیرے سنگیاں نے پار پتے تیرے راہ دا خرچ تیار نہیں خالی جانا اس دربار لائی بڑے بڑے بڑیاں چھے آواز میں تکیاں نے گوڑیاں زور دیاں قابل غور چنڈیا لے ہو بڑیاں تھے میں ویکھیاں نے گوڑیاں زور دیاں تے چڑھ چڑھ کے اچھیاں ڈگیاں نے جدو رسیاں ٹوٹیاں نے ڈور دیاں آواز بھلک دی ملک جرے زندہ کوکا مٹ جانیاں کوڑے شور دیاں جڑا مرن تو پہلو مرے کسور مندہ تم دیاں نے ادھی گور دیاں بڑے بڑے بندہ تو بڑا صحیح ہے تیری مسکراہٹ بڑی صحیح ہے تیرا دل بڑا صحیح ہے کی پیاندے نے تیرے متعلقار پہ کھڑی بڑے بڑے اور ٹیندے ڈٹھے بڑے بڑے سا بڑے بڑے سا ٹیندے ڈٹھے ایتھے زورا وری سترانے آخر تے اپنے بھرا چودھری محمد اختر میرا بھرا سی تے جوان آدمی سی میں نے یقین کرو نہ دیا وارسا کال کی تھی نہ دسیا انشاءاللہ اللہ دے حکم نال جنازہ بھی پڑھنا سی ختم دے وچ بھی شریک ہونا سی لیکن پتہ ہی نہیں لگا وہ تو میں قدرتی منور نو پرویس صاحب نے پوچھے میں ہی یار محمد اختر جڑا چلان چلون دے میں کہا سائنی ایکسیڈنٹ ہوئے فوتو اور دی یاد دے وچ وہ انگا جوان سی میں سم ٹر گیا نال کو دی کور نوجوان بندے دا چلان کر لگا میرے انکل ہی لگ دے سامنے انہوں نے پوچھتا محمد اختر بھی سائنس ہوئے انہوں نے کہا جی میرے بھتیجے نے یقین کرو اس جوان نے بابے رند انہوں نے کہا موج لو چلان ہی نہیں کیا انہوں دی یاد دے چاند سبحان اپنے بھیرا چوری محمد اختر محروم دی محمد آسم دے شادی دے موقع تے سرکار کھڑی رومی کشمیر دے چاند سبحان آپ فرما دے رہے تیرے ٹور جاندہ قسم خدا دی تیرے ٹور جاندہ قسم خدا دی نہیں قطرہ پر رہنا دار محمد اختر جدائیاں والڑا اور دل میرے اے وکھرا تے اثر کھیڑنا
टंग गया संग किकरा ते टुर गया ओ सन कलियां छड़ गया ते अज जा सुता विच सजना बाज ते सजना बाज मोहम्मद वंशा अज जाओ केड़े ए पासे पर आ सजना मुश्किल जाना ते माला वाले ते सही नहीं आंदे चौधरी परवेज गुजर झंडे वाले दी फरमाइश दा सुहानू ते माला वाले ते सही माल नहीं पर अथे उथे कोई जहानी ते
نصیب نبی دا کلمہ دین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد درگ دوستو بڑے پیار والے بزرگ بڑی محبت والے اہل بیت نال پیار کرنا لے جڑے اہل بیت دی نشان چھمے دے نا انہوں نے بتائے کیونکہ کالی کملی والے آقا محمد رسول اللہ سرکار مدینہ کایا گئے میں دو چیزاں قرآن پاک اور اپنی اہل بیت چھوڑ چلا انہوں مضبوطی نال پڑھ لینا ہے چھوڑنا نہیں تے سید پیر ملک علی شاہ صاحب شکریلے دے بادشاہ آل نبی اولاد علی دا بیت انہاں دی فرمائش تے یہ یاد رکھی غم حسین والا تے لکھیا ملک علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے اے نوجوان بڑا خوش قسمت ہے جس نے اپنی شادی دے موقع دے محفل نعت دا پروگرام بنایا اور محفل سیف الملوک رکھی کیونکہ اج کل شادی بیاہ تے لوگ اور ہی کچھ رکھتے نے میں نے قسم اس خیال کے کائناتی اور لوگ بڑے خوش قسمت نے جڑے اللہ دا ذکر اللہ دے محبوب اور انہوں دی آل پاک خاص کر امام حسین نو یاد کر دے رہے کہ لکھیا ملک علی شاہ صاحب نے درد نے عرش اللہ آدتی تے نانا پاک رسول تے باپ علی تے گل کلانوں سمجھا دیتی تے خاطر دین دی برچیاں اے تیر چلے تے مور اپنے خون تھی اللہ آدتی تے کسیس قربانیاں ملک علی تے امت نبی دی کلا بخشان دیتی تے امت انہاں نے دی کلا بخشان دیتی تے آل کال دی کی مثال دیوا عاشقی الفنا دے مل پہ جاندے کوئی کول پہ کے جادو گر آکھنا تے کوئی